جوان ہیں اور جڑے جوانیاں گزار دینے قرآن تے حدیث بات تے گزار دینے اور سنت تے توحید دی تبلیغ تے گزار دینے اے جوانی گزار دے پیا اللہ اللہ دھیان کرنا ذرا میرے آقا فرماندے نے فرمایا اللہ نو ساریاں عبادتاں جو جوانی دی عبادت بڑی پسند ہے اور جوانی دی نماز بڑی پسند ہے جوانی دی تہجد جوانی دی شراط جوانی دے نوافل جوانی دی تبلیغ جوانی دا جہاد جوانی دا روزہ جوانی دا صدقہ جوانی دا حج جوانی دا عمرہ جوانی دی تبلیغ جوانی دی سنت دا شوق جوانی دی اندر ایسیاں محفلیں سجام دا شوق اوے اللہ نو اوے جوانی دی عبادت جوانی دا عمل بڑا پسند ہے دھیان نال ذرا گل سنیا جے میرے آقا فرماندے نے فرمایا جڑا بندہ جوانی دی اوے جوانا زنا کرن والیا او جوانی نو تباہ کرن والیا او جوانیاں روز روز نہیں لب دیا اور جوانی کو وار لب دیے فیدہ اٹھا لے اور منا لے رحمان نو ابدا جناب والا میرے آقا فرمان دیں گے فرمایا جڑا جوانی تے تہجداں پڑھ دے نمازاں پڑھ دے جوانی تے فجر ٹائم دے ظہر ٹائم دے عصر مغرب عشاء ٹائم دے اشراق پڑھ دے تے ضحا پڑھ دے دین دیاں محفلاں سجاندے صدیق دی نوکری کر دے فاروق دی نوکری کر دے عثمان تے حیدر کرار تے حسن تے حسین دی نوکری کر دے توحید دا پرچار کر دے حدیث دی تبلیغ کر دے اسلام نو اگے پہنچان دے اور جوانی تے رفاع آمد خدمت خلق دا کم کر دے جوانی دے اندر اور سونے مسجد سجان دے تے مسجد بنان دے جوانی دے اندر بڑے بڑے نیک عمل کر دے جوانی تے ماں دی خدمت جوانی تے باپ دی خدمت جوانی دے اندر ہر کسے نہ رشتہ نہ باندھے جوانی دے اندر ہر کام ڈر ڈر کے کر دے میرے آقا فرما دے فرمایا ہن تڑپیا جے بار والے اندر والے فرمایا قیامت دا دن ہوئے گا جدوں ایسا جوان رحمان دی عدالت چ جائے گا اللہ فرمان گے او فرشتیو اس جوان نو علیحدہ کر دیو اللہ پاک ایسے جوان نو اپنے عرش عظیم دا سایہ عطا کر دے گا ٹھنڈا بندہ نہ بولے گج کے دوجے بولو سبحان اللہ ایک کریات چوک کے کہو سبحان اللہ اور صرف او ہاتھ چکے تے سبحان اللہ کہے جیسے قیامت نو عرش عظیم دا سایہ لینا انشاءاللہ یا بارہ لینا لینا دو بھی ہاتھ چوک کے کہو انشاءاللہ اللہ اللہ دھیان کرنا ذرا غور کر دے جانا اور جوانیاں گزار دھونیاں اور سونیاں گزار لے آنا میں تینو ایک جوان مخاما میں تینو ایک جوان مخاما اور جوانیاں ہے وینی اپنی جوانی تے غور کر لے ایس جوان دی گل سن لے اور جس جوان نے 116 سال عمر پائیے تے 16 سال تی عمر چے خانہ کعبہ چے داخل ہویا ہے مسجد حرام چے داخل ہویا ہے حرم پاک چے داخل ہویا ہے تے 100 سال دا طویل عرصہ بیت اللہ چے گزار دیتا ہے اور اینو نام دیتا جاندہ کبوتر کعبہ ہے چند دن پہلا اور لوگوں بیت اللہ دے سامنے نمازہ پڑھ دیا آسمانہ تو بلاوا گیا ہے موت دا پیغام آ گیا ہے اور میں دسن لگا او لوگ جنہ دے پارے جدو دنیا تو جاندے
میرے تے آواز ہوندی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. غور کرنا ذرا، دھیان کرنا ذرا. اے جوانی دی ابدر 16 سال دی عمر تے داخل ہویا ہے اور لوگوں جوانی گزاری تے بیت اللہ دی خدمت کر دیو. جوانی گزاری کبوتر کعبہ کھیا جاندا ہے، جوانی گزاری نمازاں پڑھ دیاں اور جدوں ویندے نے لوگ تے طواف کرداندا ہے. نماز دا ٹائم تے امام کعبہ تے بالکل پیچھے کھڑا ہوندا ہے. اوے آخرکار بیت اللہ دی خدمت کر دیاں جوانی لگ گئی ہے اور بڑا پا گیا ہے. 116 سال دی عمر ہے. میرے رحمان نو ایڈا چنگا لگدا ہے رب نے پہلا تے اپنے گھر چ ساری عمر رکھی ہے. 116 سال دی عمر تے رحمان نے اپنے کول بلا لیا ہے. انج دی جوانی گزارنا جوانا اور جوانی گزار یہ لوگ نے جنہاں دے بارے یا ایتھا النفس المطمئنہ اے دیاں آواز ہوندیاں نے. اور انج دی جوانی نہ گزار. مراکش دا علاقہ ایک نوجوان فوت ہویا ہے، ایک بندہ فوت ہویا ہے. میت نو اٹھایا گیا ہے، جنازہ پڑھ دیتا گیا ہے. جنازہ ہویا ہے ادھر جناب دی بہن ایک گھروں ٹوری ہے. لوکاں نے پوچھیا، رشتے داراں پوچھیا تو کدھر لوندی جلنی ہے؟ وہ ساکیا میں قبرستان جا رہی ہوں، میں پیر دی قبر تے جانا ہے. اور ڈاکو بہناں دے ڈاکو اور ڈاکو تیاں تے ڈاکو اور چورو لٹیرے بہناں تے تیاں تے حق کھا جان والو سنو ذرا. جوانی دے روب تے طاقت دے پل بوتے تے ظلم تے ستم کرن والے سن لو ذرا، غور کرنا ذرا. ادھر جناب لوکاں نے ڈکیا نہیں نہ جا ویکھنا دنیا جمع ہوئی ہے، تو کتے قبرستان جانا ہے. ہو سکیا نا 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 میں جانا ہی جانا ہے، میں اتھے پہنچنا ہی پہنچنا ہے. ادھر جناب والا قبرستان دے اندر آ گئی ہے. جنازہ ہو گیا ہے اور دو جنازہ پڑھ لیتا گیا ہے. دفنا رہنے ایک پاسے کھڑی ہو گئی ہے، دفن کر دیتا گیا ہے. اینج قبر تے آئی ہے تے دنیا جمائے سکا ویر دا فوت ہویا ہے، انہوں دفنایا گیا ہے. اینج آسمان ملے چہرہ اٹھایا ہے، آندھی مولا میرے اس ویر نو اپنی رحمت دو محروم کر کے رکھی. اللہ اپنی رحمت دو محروم رکھی. لوکاں نے آکھیا نہیں کی گل کیوں میں دیاں دعاواں کر لیے بھئی نالے ویر پیا نہیں ہے نہیں پہنا تے ویراں پیچھے جانا تے چڑ دیاں نے، پہنا تے ویراں دے سائیں سال دیاں نے اور پہنا تے ویراں تے ویراں دی عزت تے غیرت ہوندیاں نے. تو کیوں اے کام کرنی ہے بھئی؟ اور ساکیا مولا انہوں اپنی رحمت تو محروم رکھی جویں اینے منو ساری زندگی باپ دی وراثت تو محروم رکھے آئے. میرا حق کھاندا رہا ہے، میرا حصہ کھاندا رہا ہے. میرے باپ نے جو ورثہ چھڈیا اودے چوں میرے حق تے ڈاکو بن کے رہا ہے. اور نہ ڈاکے ماریا کر اور نہ جو اج پہن آوے تے تکے دینا ظالما، حق لین آوے حصہ لین آوے بیٹی آوے تے تکے مارنے انجام چیک کر لے. اج دی جوانی دا غلط استعمال نہ کریا کر. دھیان
کر ذرا غور کر اور میں تے غور گل کرنی جانا او جوانی گزارنی انج دی گزارنا کتے مینوں یاد پہ آوندا ہے اللہ اللہ دہلی دا علاقہ ہندوستان ہے آخری گل تے میرا سلام دے مولانا محدث حسین دہلوی رحمہ اللہ انہاں دا جامعہ دے اندر ایک نوجوان طالب علم اور نوجوانوں اور نیٹ چلان والیا اور پب جی کھیڈن والیا اور ٹک ٹاک دے اپنی جوانی میں گڈی بین لگا تے گانا لگ جائے تے ٹک ٹاک بن جائے میں آج جناب والا روٹی کھان لگا گانا لگ جائے تے ٹک ٹاک بن جائے میں جناب شادی تے آیا گانا لگ جائے تے ٹک ٹاک بن جائے میں جناب والا پارک تے آیا گانا لگ جائے تے ٹک ٹاک بن جائے میں آج فلاں ایکٹر دے نال آیا گانا لگ جائے تے ٹک ٹاک بن اور ظالمہ بدبختہ اور کیسے کام چاہ جوانی نو تباہ پیا کرنے کنا چکران اور میں نو حیرانگی ایسے میڈیا تے ایسے بدبخت میڈیا تے ایسے کم حقلاں تے اور کی بن گیا اس قوم نو کیسے پاسے نکل گئی اس قوم کیڑے پاسے ٹر پئی ہے آج گل پاگل ہوئی پھری دنیا ایک پاگل جیا بندہ اس نعرہ لایا لاہور دا اکو پاوا تے اختر لاوا لاہور دائی کو باواتی اختر لاوا تے میں گیا مولا انہوں مغروں لاوا اللہ دے تو جان چھڑاوا اور جناب والا اس جناب بدھو بنایا قوم کیسی پاگل ہے اور کیسی الو قوم ہو گئی ہے اے آندھی ہے چوپ کر بولی نا اے قوم ترقی تے جا رہی ہے اے ترقی تے نہیں ترق دی جا رہی ہے غرق ہوں دی جا رہی والا کو جملے والا کوئی نعرہ نعرہ لانے تے نعرہ تکبیر لا نعرہ لانے تے قرآن دا لا نعرہ لانے تے حدیث دا لا نعرہ لانے تے ختم نبوت دا لا نعرہ لانے تے توحید دا لا نعرہ لانے تے صدیق دی صداقت دا لا نعرہ لانے تے سونیا فاروق دی عدالت دا لگا نعرہ لگانے تے عثمان دی سخاوت دا لا نعرہ لگانے تے حیدر کرار دی شجاعت دا لا نعرہ لگانے تے حسن حسین دی عظمت دا لا نعرہ لگانے تے اہل بیت دی نوکری دا لگا نعرہ لگانے تے ماں عائشہ دے دوپٹے تے شان دا لگا اور کملے آکڑے نعرے بجے لگا پھرنے بڑے بڑے سیانے بدھو ہوئی پھر دینے جی لاہور دائی کو پاواتے اختر لاؤ اور مار جاؤ ڈوب کے اور کیسے چکر دے کیسے تماشے پیچھے ٹیم پہ ضائع کر دیو اور جیسے ٹیم دا پوچھیا جانا ہے جیسے وقت دا پوچھیا اور نہ ایسے کمہ پیچھے جوانی نہ تباہ کریا کر ایسے چکرہ پیچھے اپنا ٹیم نہ ضائع کریا کر اکھائیں تیرے خلاف گوائیاں دینیاں نہیں اور جنہ اکھاں نو آوارہ کردہ رہا ہے اور سونیا اور تیرے جسم نو عذاب انہاں نو زبان نہ لگ جانیاں نہیں اے نہیں تیرے خلاف گوائیاں دے لگ جانے اور داسنا پھر کی کرے گا اور نہیں مار سکے گا جھوٹ اور نہیں اور کسے دیا سفار چپوا کے جانا نہیں چھٹا سکے گا دنیا تے وکیل تے در تے عدالتاں خرید لینے تعلق ازما لینے ہوتے کیڑا تعلق ازمائے گا دھیان کرنا ذرا اور میرے آقا فرما دینے فرمایا جان نہیں جھٹے گی ہوتے کوئی بندہ بہانہ نہیں کر سکے گا فرمایا جڑا بندہ 60 سال زندگی تے گزار لے فرمایا تے بہانہ نہیں کر سکے گا اٹھے جنا اے نہیں کبھی کہہ سکے گا میرے کو مولوی نہیں پہنچے میرے کو قرآن نہیں پہنچیا میرے کو حدیث نہیں پہنچی میرے کو نماز نہیں نا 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 اٹھے کو بہانا بھی نہیں چلنا اور زندگی گزارو نمازاں پڑھ دیا قرآن حدیث اور دنیا کمانی چاہیے مجبوری ہے سونے بچیاں دا پیٹ بھی دے بھرنا ہے پر ترجیح قرآن تے حدیث دے اسلام نو دیا کر اور جدو دین نو دے گا اور جدو قرآن تے حدیث والی دولت نو دے گا رحمان دنیا تیرے قدمہ جے رکھ دے گا اللہ دنیا دیا دولتاں تیرے پیچھے لا دے گا اس وقت زندگی اسلام والی گزار ایک سوال ہو گیا اور دوسرا سوال سن لینا اور دوسرا سوال کیتا جانا ہے بندیا اور 10 میں تینوں جوانی عطا کی دی
اس جوانی نو کتھے گزار کے آیا ہے اور کنہ کماں دے اندر گزارے اور نانا جوانا اور بدماش سمجھن والے اپنے آپنوں اور بڑے ٹن شن بنانا ہے جمعہ چ جانا ہے تے جناب کسیا لباس پا کے مچھ نو پٹ دینا ہے تھلے کھیڑی پانا ہے چاؤں کے کھڑا ہو جانا ہے بڑا کنڈا بنیا پھرنا ہے ہاتھ چی آئی فون ہے تے جناب والا ایتھے پسٹل لایا ہے میرا کون کی بگاڑ سکتا ہے مینوں کوئی کی کہہ سکتا ہے نہ ماں میرا کچھ بگاڑ سکتی اور نہ باپ بگاڑ سکتا ہے نہ کوئی ویر بگاڑ سکتا ہے اور نہ کوئی بڑا کو بگاڑ سکتا ہے ہاں تو جوان ہو گیا ہے اور تیرا کوئی کچھ نہیں بگاڑ سکتا پر یاد رکھیو رحمان او بڑائی قدرت والا ہے اور یاد رکھی او دی پکڑ بڑی سخت ہے او دی لاٹھی پہ آواز ہے اونے تیرے میرے ورگے جوان پتہ نہیں کنے کو بنا کے مٹی نال مٹی کر چھڑنے اور نشانی مٹ گیا ہے اور نام ہی ختم ہو گیا ہے اور شہرت یافتہ ہو گیا ہے تکبر کرنے میں لئی پھرنا ہے دولت مند ہو گیا اور میں بڑا امیر زیادہ تے میں بڑا دولت مند اور تینوں عہدہ مل گیا اور میں تے بڑا میرے اندر ہے میں فلاں کر سکنا میں بھی کر سکنا اور میں تے بھی استعمال کر سکنا اور کیڑیاں آکڑاں لئی پھرنا ہے اور تے فرعون تے نمرود دیاں آکڑاں رحمان پن چھڑیاں نے اور تو کس باغ دی مونی ہے آکڑ نہ وخایا کر جوانی دے اور نہ مان کریا کر ایویں حسن تے مان نہ کریا کر اور نہ جوانی تے مان نہ کریا کر عہدے تے مان نہ کریا کر اور اپنے لباس تے پرسنالٹی تے مان نہ کریا کر کوٹھی تے بلڈنگ تے کار تے مان نہ کریا کر حسب تے نسب تے مان نہ کریا کر اور ایویں تکبر اپنی عبادت تے مان نہ کریا کر اپنی جناب والا خرچ کیتے تے مان نہ کریا کر تکبر نہ کر بھئی اور جوانا جوانی گزارنے اور دو قسم دے جوان نے اس معاشرے دے اندر ایک جوان ہوئے جڑا جناب والا جوانی گزارتا رب دیاں نا فرمانیاں جے راتاں نو نیند نہیں آندی گندی فلم نہ ویکھ لے گانا نہ سن لے موسیقی نہ سن لے زنا نہ کر لے نویں تو نویں نو بستر تے ظالم تے بغیرت تے کنجر نو لڑکی چاہیے زنا وات چاہیے شراب نہ تو چرسہ پیندہ تے پوڈر پیندہ تے فیمہ بڑا جناب والا اے پنے خام بندہ اے جناب والا اوے ہر بندہ سے جوان تو نفرت کردہ ہے جوانی چے اکھانو وارا کردہ ہے زبان نو بے لگام کردہ ہے جوانی چے اینا حتہ نہ زنان کردہ ہے اور جوانی دے اندر دل گندہ کردہ ہے دماغ گندہ کردہ ہے جوانی دے اندر اینا کنہ نو گندہ کردہ ہے ایسے جوان تو سارے نفرت کر دینے ہوئے فرشتے بھی نفرت کر دینے رحمان بھی نفرت کر دے تے دوسرے پاس ایسے بھی تے جوان ہے اور جڑے جوانیاں گزار دینے قرآن تے حدیث بات تے گزار دینے اور سنت تے توحید تے تبلیغ چے گزار دینے یہ جوانی گزار دے پیا اللہ اللہ تیان کرنا ذرا میرے آقا فرمان دینے فرمایا اللہ نو ساریاں عبادتاں جو جوانی دی عبادت بڑی پسند ہے اور جوانی دی نماز بڑی پسند ہے جوانی دی تہجد جوانی دی شراط جوانی دے نوافل جوانی دی تبلیغ جوانی دا جہاد جوانی دا روزہ جوانی دا صدقہ جوانی دا حج جوانی دا عمرہ
جوانی دی تبلیغ جوانی دی سنت دا شوق جوانی دی اندر ایسیاں محفلاں سجان دا شوق اوے اللہ نو اوے جوانی دی عبادت جوانی دا عمل بڑا پسند ہے دھیان نال ذرا گل سنیا جے میرے آقا فرماندے نے فرمایا جڑا بندہ جوانی دے اوے جوانا زنا کرن والیا اور جوانی نو تباہ کرن والیا اور جوانیاں روز روز نہیں لبدیاں اور جوانی کو بار لبدیے فائدہ اٹھا لے اور منا لے رحمان نو ابدا جناب والا میرے آقا فرمان دیں گے فرمایا جڑا جوانی تے تہجداں پڑھ دے نمازاں پڑھ دے جوانی چے فجر ٹائم دے ظہر ٹائم دے عصر مغرب عشاء ٹائم دے اشراق پڑھ دے ضحا پڑھ دے دین دیاں محفلاں سجاندے صدیق دی نوکری کر دے فاروق دی نوکری کر دے عثمان تے حیدر کرار تے حسن تے حسین دی نوکری کر دے توحید دا پرچار کر دے حدیث دی تبلیغ کر دے اسلام نو اگے پہنچان دے اور جوانی چے رفاعت خدمت خلق دا کم کر دے جوانی دے اندر اور سونے مسجد سجان دے تے مسجد بنان دے جوانی دے اندر بڑے بڑے نیک عمل کر دے جوانی چے ماں دی خدمت جوانی چے باپ دی خدمت جوانی دے اندر ہر کسے نہ رشتہ نہ باندے جوانی دے اندر ہر کام ڈر ڈر کے کر دے میرے آقا فرما دے فرمایا ہن تڑپیا جے باہر والے اندر والے فرمایا قیامت دا دن ہوئے گا جدوں ایسا جوان رحمان دی عدالت چ جائے گا اللہ فرمان گے او فرشتیو اس جوان نو علیحدہ کر دیو اللہ پاک ایسے جوان نو اپنے عرش عظیم دا سایہ عطا کر دے گا ٹھنڈا بندہ نہ بولے گج کے دوجے بولو سبحان اللہ ایک کری ہاتھ چوک کے کہو سبحان اللہ اور صرف او ہاتھ چکے تے سبحان اللہ کہے جیسے قیامت نو عرش عظیم دا سایہ لینا انشاءاللہ اور یا بارہ لینا لینا دو بھی ہاتھ چوک کے کہو انشاءاللہ اللہ اللہ دھیان کرنا ذرا غور کر دے جانا اور جوانیاں گزار دھونیاں اور سونیاں گزار لے